انا للہ و انا الیہ راجعون۔ محسن پاکستان ڈاکٹر عبدالقدیر اس فانی جہان سے انتقال کر گئے کہ ٹر جانے نے سب رنگ رنگیلے، بس نام خدا دا رہنا ٹر جانے نے سب رنگ رنگیلے، بس نام خدا دا رہنا تے دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا تے نہ کر بندیا ہے تو میری میری، نہ کر بندیا تو میری میری، نہ تیری نہ میری، چار دناں دا دنیا میلا تے پھر مٹی دی تیری۔ میاں صاحب کہنے سب نے چلا جانا ہے، دل نماز میں میاں صاحب نے کسی نے روندہ تکیا تھا، انہوں کی کہنے کہ نارو چلیا موت دا سن کے، نارو چلیا موت دا سن کے، نہ روڑ اکھیاں چوں پانی، کیونکہ ٹر گئے نبی محمد سرور، اے من تقدیر ربانی تے ماڑ نہ کریے روپ گڑے دا، ماڑ نہ کریے روپ گڑے دا، اتھے وارس کون حسن دا، صدا نہ ریسن شاخاں ہریاں تے صدا نہ پھل چمن دا، تے اصلاں نال جنے کی کریے او نسلاں تک نہیں پھل دے، بد نسلاں نال نیکی کریے او پٹھیاں چالاں چلے دے۔ میاں سب کہنے بے وفا دوست ڈیلیٹ کر دیو، موبائل سے نمبر ہی ڈیلیٹ کر دیو، کیوں؟ اے میاں صاحب دی تشریح میں کیتی ہے، شیر تے انہوں نے لکھیا کو تشریح تے میں تھوڑی بہت کرنی ہے نا، او کہنے خاندانی یار رکھو میاں صاحب کہ بے قدرے دی یاری کولو، بے قدران دی یاری کولو، توبہ لکھ لکھ واری، چنگا ہویا لڑ نیڑیوں چھڑیا، اجے عمر نہیں گزری ساری، تے نیچاں دیو نیچاں دی اشنائی کولو فیض کسے